بسم اللہ الرحمن الرحیم۔ ابو بکر آقا دی چاہت دنائے، ابو بکر آقا دی چاہت دنائے، ابو بکر دلاں دی راحت دنائے، ابو بکر آقا دی چاہت دنائے، ابو بکر دلاں دی راحت دنائے، ابو بکر سیدی اطاعت دنائے، ابو بکر سچ دی قیادت دنائے، ابو بکر پہلی امامت دنائے، ابو بکر پہلی امامت دنائے، ابو بکر پہلی امامت دنائے، خلافت ابو بکر۔ میں شعر پڑھوں گا دو حصے، خلافت آپ نے بولنا ہے ابو بکر، یہ ہمارا نظریہ، ہماری عقیدت، ہمارا عقیدہ، خلافت ہاتھ کو علم بنا کر پرچم بنا کر، خلافت بہادر بولے بزدل نہ بولے، خلافت نیابت امامت صداقات ابو بکر، خلافات ابو بکر، امامات ابو بکر، ابو بکر آقا دی چاہت دنائے، ابو بکر دلاں دی راحت دنائے، ابو بکر امت وچوں سب تو اعلیٰ، ابو بکر امت وچوں سب تو اعلیٰ، ابو بکر امت سب تو اعلیٰ، ابو بکر بعد از نبی سب تو بالا، ابو بکر عشق نبی دا حوالہ، ابو بکر عشق نبی دا حوالہ، ابو بکر لوگو بہو شان والا، ابو بکر سیدی وزارت دنائے، بہادر ہاتھ بلند کرے گا بولے گا ابو بکر پہلی امامت دنائے، ابو بکر پہلی۔ یہ سطر نہیں ہے، ایٹم بم ہے قصر رافضیت پر، بزدل نہیں پڑھ سکے گا، میرا عقیدہ، میری عقیدت، میرا نظریہ، ابو بکر پہلی، ابو بکر پہلی امامت دنائے، ابو بکر پہلی امامت دنائے، خلافت ہاتھ بلند کیجئے محمد ابو بکر کے لیے، خلافت نیابت نیابت امامات ابو بکر، صداقات ابو بکر، خلافت ابو بکر، ابو بکر سونے دی سونی نشانی، ابو بکر سونے دی سونی نشانی، ابو بکر عزم و عظیمت دا بانی، ابو بکر ہے غار وچ سیدہ ثانی، ابو بکر قصہ تے نہ کوئی کہانی، ابو بکر قصہ تے نہ کوئی کہانی، ابو بکر دینی حفاظت دنائے، کون کون بولے گا؟ ہاتھ بلند کیجئے، بلند ابو بکر کے لیے بولیے، ابو بکر پہلی امامت دنائے، ابو بکر پہلی امامت دنائے، ابو بکر پہلی امامت دنائے، خلافت ہاتھ بلند کریں، خلافت نیابت صداقات امامات ابو بکر، خلافات ابو بکر، صداقات ابو بکر چمن نبوت دا مالی، کہو سبحان اللہ، ابو بکر چمن نبوت دا مالی، ابو بکر سیباد امت دا مالی، ابو بکر سارے صحابہ تو آلی، ابو بکر نو من گئے کل حلالی، ابو بکر نو من گئے کل حلالی، ابو بکر دا پتہ روزے دی جالی، ابو بکر اجلی رفاقت دنائے،
بولے گا گرجدار آواز میں ابو بکر پہلی امامت دنائے ابو بکر پہلی امامت دنائے بزدل نہیں بولے گا بہادر بولے گا خلافات گرجدار آواز میں خلافات ہاتھ نہیں تلوار لگے خلافات نیابات امامات صداقات ابو بکر خلافات ابو بکر ہجرت دا دلکش نظارہ ابو بکر ہجرت دا دلکش نظارہ ابو بکر آقا دا اول سہارا ابو بکر آقا دا اول سہارا ابو بکر ہے عشق دا پہلا نعرہ ابو بکر ہے عشق دا پہلا نعرہ ابو بکر جیسا نہیں ہونا دوبارہ ابو بکر عشق رسالت دا نائے بولیں گے میرے ساتھ ابو بکر پہلی عام کرنا ہے اس عقیدے کو ابو بکر پہلی امامت دنائے اب بیمار میں ہوں ابو بکر ہجرت دا دلکش نظارہ ابو بکر آقا دا اول سہارا ہے عشق دا پہلا نعرہ ابو بکر جیسا نہیں ہونا دوبارہ ابو بکر عشق رسالت دنائے ابو بکر پہلی امام جوانوں بولو ابو بکر پہلی اگر دھمال ڈالنے کی شریعت میں تھوڑی سی بھی اجازت ہوتی میں دھمال ڈال کے کہتا ابو بکر پہلی امامت دنائے ابو بکر پہلی امامت دنائے خلافات سیدھے ہاتھ خلافات سارے ہاتھ بلند ہوں گے خلافات آپ کے ہاتھ محمد کے ابو بکر کے لیے بلند نہیں ہو ہاتھوں کو کوئی بیماری ہے فالج ہے تو کیوں نہیں اٹھتے ہاتھ خلافات نیابات امامات صداقات ابو بکر خلافات ابو بکر نیابات ابو بکر امامات ابو بکر حق نہ اس وچ کوئی شک کے کہو بے شک سطرے میں پڑھوں گا آپ نے بولتے رہنا ہے بے شک ابو بکر حق نہ اس وچ کوئی شک کے ابو بکر حق نہ اس وچ کوئی شک ابو بکر عشق محمد دی اکھے ابو بکر عشق محمد دی اکھے ابو بکر دل تے دل دی دھڑکے ابو بکر دل تے دل دی دھڑکے ابو بکر نور نبی دی چمکے ابو بکر نونا کوئی کر سکیا وکھے ابو بکر جاری کرامت دنائے پڑھیں ابو بکر پہلی امامت دنائے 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 خلافات بہادر بولے گا خلافات در ابو بکر کا غلام بولے گا خلافات صحابہ کا غلام بولے گا خلافات دیوبندی بولے گا خلافات بریلوی بیٹھا ہے تو بولے گا خلافات اہل حدیث بولے گا خلافات نیابات امامات صداقات ابو بکر خلافات ابو بکر نیابات ابو بکر عشق نبی دا جنون ابو بکر عشق نبی دا جنون ابو بکر ارشد دے دل دا سکون ابو بکر مومن دے دل دا سکون ابو بکر سنیاں دے دل دا سکون ابو بکر تے سمرے کن فایکون ابو بکر امت دا خیر القرون
ابو بکر عہدِ صداقت دا نائے ہاتھ بلند کیجئے خلافات نیابات امامات اپنے دائیں بائیں دیکھیں کون سا ایسا ہاتھ ہے جو محمد کے ابو بکر کے لیے نہیں اٹھا خلافات سیدھے خلافات صداقات امامات نیابات ابو بکر خلافات ابو بکر صداقات ابو بکر نیابات ابو بکر آقا دی چاہت دنائے